اے نوکر تابعدار لکھوار پڑھنا مکان دینا اکبر دی حسین کو راوڑ والے ہو ساریاں بیبیاں سر تے قرآن چاہی ودیاں کوئی بیبیاں دے ہائے او مسدا مدینہ کوئی بیبیاں دے ہائے او برباد مدینہ راوڑ والے جائل حسین قاتل حلق ولائیے آدھا اکبر تو ون تو اللہ دے حوالے راوڑ والے حسین اکبر نو سوار کرن دا ارادہ کیتا ہے دیکھے میرے پاس کیڑی حالت سوار کیتا ہے راوڑ والے سوار کرن دا ارادہ کیتا ہے اکبر آدھے بابا حرام دا دستور ہے پیو ضعیف ہوئے پوتر جوان ہوئے جوان پوتر ضعیف پیو کو سوار کرے دے بابا تو چاہتا ضعیف ہو تو چاہتا کو کیوں سوار کرے دے ہو راوڑ والے دھارا دا بچڑا رو پیا آدھے اکبر میں تن اکبر نہیں نانا محمد سمجھ کے سوار پیا کریں نا راوڑ والے ٹرا اکبر دا گھوڑا چاند قدمہ تے پہنچائے یا حسین آواز دیتی آدھے اکبر آخری واری بابے نو داڑھی چماویا اکبر آخری واری بابے نو سینہ چماویا راوڑ والے اکبر دا گھوڑا واپس آیا تاریخ دے الفاظ آیت اللہ کے جوینے نکلے 7 واری اکبر واپس آیا ہے ایک واری نہیں 2 واری نہیں 3 واری نہیں 7 واری اکبر بابے دو بلائے واپس جلے اکبر قریب آیا نا آدھے بابا اجازت نہیں دینا میں نانے محمد دا کلمہ بچاما بس آخری جملہ جڑے ویوین دی اتوار اچھ بیٹھا صرف ایک دا ایک جملہ آدھے بابا اجازت نہیں دینا میں نانے محمد دا کلمہ بچاما اس نے زہرا دا بچڑا دے اکبر تو وانج میری اوکھے دبھاں میں سوکھے لے گو ویسی تر رہا ہے اکبر دا گھوڑا چاند قدمہ تے پہنچے گھوڑا روک گیا اکبر سوال کریں دا آدھا ہے گھوڑا روک کیوں گیا آدھا ہے اکبر میری مجبوری بڑھ گئی ہے پیرا دو دیکھ میں تران دے قابل نہیں ہوں اجرکم اللہ راوڑ والے گھوڑا اپنی زبان چاہتا ہے اکبر میرے پیرا دو نگاہ کر میں مجبور ہوں میں ٹور نہیں مسکدا اکبر گھوڑے دے سبا